مسلمان جڑے نے ہر چیز نو برداشت کر سکتے ہیں پر اپنے نبی دی حالت نو برداشت نہیں کر سکتے. او کتھے گئے او لوگ جڑے کہتے سن اسلام و خوبیاں اسی اقوام متحدہ کو منظور کروا لئے. انہاں لوکاں نو میں کہنا وا ان دیو نا جواب آ کے سرکار علیہ الصلوۃ والسلام دی اس ہولینڈ دے بندے نے پھر گستاخی کیتی ہے. سرکار علیہ الصلوۃ والسلام دی گستاخی کرے سرکار علیہ الصلوۃ والسلام دی اہانت کیتی اور آ کے تین جواب جڑے کہتے ہیں اسی اقوام متحدہ کو منظور کروا لیا. دیکھو نا انہیں اسلام و خوبیاں تے بڑیاں تقریراں کیتیاں نے اسلام و خوبیاں تے بڑا بول داریا نے اسی کی کریے تیریاں تقریراں نو اوے کی کریے تیریاں سپیچاں نو مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی شان وچ پھر اس بغیرت نے گستاخی کیتی ہے. اسی سارے مسلماناں نو پیغام دینا چاہنے ہاں حکومت وقت نو کہنا چاہنے ہاں خودی تسی اپنی حکومت دے ذریعے ہولینڈ دے اس کتے نو جواب دو. اگر تسی خاموش رہے تے پھر مسلمان سرکار علیہ الصلوۃ والسلام دے جڑے غلام نے کدی بھی خاموش نہیں رہن گے. پھر تسی کہنا نانا کی ہو گیا مسلماناں نو سڑکاں تے نکل آئے نے کی ہو گیا مسلماناں نو اپنی جاناں دی بازی لڑا دتی ہے نا اپنی جاناں دے نظرانے پیش کر دتے نے. یاد رکھنا اوے پہلے تہاڈا حق ہے تسی جواب دو پھر تسی آندے ہوئے اگے ود گئے نے. انہاں قانون دا خیال نہیں کیتا انہاں قانون دا لحاظ نہیں کیتا. ذمہ داری حکومت دی حکومت اس ہولینڈ دے کتے نو جواب دے. اگر حکومت اس ہولینڈ دے کمینے کتے بغیرت نو جواب نہیں دے گی تے پھر سرکار علیہ الصلوۃ والسلام دے غلام اوے جواب دینا بھی جان دے نے اسلام دے کتیاں نو